السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کی حال آ سجنو مترو، ٹھیک ٹھاک ہو؟ میں امید کرنا کہ تسیں اللہ دے پاک دے فضل کرم، شکر اور رحمت نال بالکل ٹھیک ٹھاک ہووو گے۔ میں تہاڈا بندہ ناچیز اشفاق احمد اور تسیں دیکھ رہے ہو پنجابی آفیشل ٹی وی۔ تے جناب اعلیٰ، اج جانا ہے سیالکوٹ، اک بہت بڑا سرپرائز اپنے چاہنے آلیاں نال، محبت کرنے آلیاں نال شیئر کرن جا رہے ہاں۔ بہت بڑا سرپرائز۔ اوہ انشاءاللہ تسیں ویڈیو نوں واچ کرو تے انشاءاللہ تہانوں خود بخود پتہ چل جائے گا کہ بہت بڑا سرپرائز ہے۔ جے اوہ انشاءاللہ جانا تے میں سی کوئی 9-10 بجے نال، لیکن دھند دے عالم دا ایہہ سین ہے کہ دھند بہت زیادہ ہے۔ لیکن اج فرائیڈے ہے، 19 تریک ہے، تے میں سوچیا کہ چلو کوئی تھوڑا جیہا نا گھنٹہ کو ڈیلے کر لینے آں، دھند جے لتھ جے فیر جاواں گے۔ تے منڈیاں نے مشین چلائی دی سی ایدھر آلی، اوہ فی الحال لائٹ چلا گئی ہے۔ 9:15 بجے لائٹ آنی ہے۔ 9:15 بجے جدوں لائٹ آئے گی نا، منڈیاں نوں مشین فیر ریڈی کروا کے تے فیر انشاءاللہ جاواں گے۔ تے جناب تہاڈا دل خوش ہو جائے گا سرپرائز دیکھ کے، بہت بڑا سرپرائز ہے۔ تے انشاءاللہ العزیز اوتھے جانے آں اور اوتھوں دے سارے جیہڑے نیں مناظر، اوہ انشاءاللہ اپنے دوستاں نال ضرور شیئر کیتے جان گے۔ تے فی الحال جناب جا رہے آں دوجی فیکٹری، اودھر جا کے دیکھنے آں منڈے شنڈے کی جناب کردے پئے نیں۔ صبح صبح ٹائم آ، تہانوں پتہ سردی وچ منڈیاں دا کم کرن نوں دل وی نہیں کردا۔ تے خصوصی جیہڑے اپنے ورکر نیں، اوہناں دا خیال رکھیا کرو یار سردی دے وچ، تاکہ اوہ وی ساڈے جیہے ای نیں، انسان ای نیں، تے اوہناں کولوں ذرا محنت مشقت دا تھوڑا جیہا ہتھ ہولا رکھیا کرو۔ ایدھر جناب منڈیاں نے اگ جناب پوری لا دتی ہے۔ ہاں جی، اگ لا دتی ہے فیر۔ ہاں جی بھاؤ جی۔ میں ہور سنا فیر۔ چلیے فیر؟ چلو جی، چلیے۔ ٹھیک ہو گیا جی۔ ایدھر نہیں چلانا کٹر۔ ہاں بھاؤ جی، ٹانگی۔ ایہہ ساڈے جناب ایدھر احمد جی کوڈا صاحب۔ ایہہ جناب، آہو، خان صاحب۔ خان صاحب، کی حال ہے؟ سرگودھے جی کتنی سردی پے رہی ہے؟ بہت زیادہ پے۔ بھولو سنا، ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ فٹ فاٹ ہے؟ فٹ فاٹ۔ چلو ٹھیک ہو گیا۔ ہیں؟ راتیں کی ہویا سی؟ راتیں کچھ وی، راتیں ساڈا ڈبہ دتا اے نا، ساری رات سوندا اے۔ کی کیتا ایہنے؟ کچھ وی، ساری رات سوندا رہیا خسرے۔ نہیں۔ میں مارنا اٹھ کے تے دے آیا، کہندا ایہہ اوہ کہندا۔ نہیں، خان دا راتیں جدوں مزہ آن لگا تے ڈبہ ای لے چک۔ ڈبہ ای چکیا تے آیا، اوہ چک کے مارنا۔ کہندا ایہہ تے کی کن کھانا کدے آ۔ لو جی، دھند بہت زیادہ پئی ہے جناب، ایدھر اگ دا سیکا لگ رہیا۔ انشاءاللہ العزیز ہن جناب کوئی گھنٹے تک نکلنے آں سیالکوٹ۔ لو جناب، ریڈی ہو گئے آں تے ہن انشاءاللہ نکلنے آں سیالکوٹ۔ بہت خوشی محسوس جناب کر رہے آں، اک بہت وڈا سرپرائز تہانوں میں جناب دینے والا ہاں۔ ایدھر جناب لڑکے اگ لا کے بیٹھے دے نیں۔ ہاں وی، ریڈی ہو؟ چلو جی، گڈی وی جناب ریڈی آ، انشاءاللہ اسیں وی ریڈی آں۔ تے دھند وی بہت زیادہ پے گئی ہے تے انشاءاللہ ہن لگے آں نکلن جناب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نمی جناب بہت زیادہ پے گئی ہے شیشے اگے۔ بلنک کون مارے دا؟ بلنک میں ادھر ہی۔ ایتھوں میں کڈھ لئی ہے۔ ہوا جناب بہت گھٹ گڈی چ، ہوا نالے بھراؤن لگے آ تے نالے جناب دھند بہت شدید جناب پئی ہوئی ہے، سمجھ نہیں آ رہی کہ کیہڑی سائیڈ تے جانا، کدھر نہیں جانا۔ بہت زیادہ دھند ہے جناب۔ کی کہنا دھند دے بارے چ؟ دھند بڑی پے گئی دی ہے۔ دھند نہیں ہٹنی اج۔ اج نہیں ہٹنی۔ ڈبکیاں مار باہر جا کے۔ بول سارا کچھ۔ او کی ہے یار؟ بول۔ توں اگے بولے نا تے کی بولنا ہونا؟ بھائی، کنی کنی گھٹ آ؟ ہاں جی؟ 10 گھٹ۔ اگے؟ اگے 15 سی، پچھے 10 سی۔ پچھے 10 سی؟ 15، 15 پاؤنڈ۔ اچھا، اچھا۔ ایہہ کڑی دی آ؟ تے پتہ نئیں کی گل اے، ماں نئیں، آکڑ دی کیوں آ یار، ایہہ سین نئیں سمجھ آ رہیا۔ سردیاں چ پے سی مینوں۔ سردیاں چ نا اکثر ہوا گھٹ گھٹ جاندی اے۔ چلو کر دے تھوڑی یار، مہربانی۔ اگے جی وی گھٹ آ یار۔ جناب، کارخانے نکلے سی، ویل the نا چیک نٹ تھوڑا جیہا خراب سی، لوز سی، تے میں یار گیڑا لان توں پہلے اوہنوں پہلے نا اک دفعہ پورا ایڈجسٹ کروا لئیے، سیٹ کروا لئیے تے فیر ای گیڑا شیڑا لاواں گے۔ تے اوہ کھراد والا بھائی کہہ رہیا کہ یار ایہنوں 2-2.5 گھنٹے چاہیدے نیں ایہنوں، جیہڑا نا دوبارہ بھرائی کر کے چوڑیاں پان واسطے۔ تے تسی ایہنوں نا فی الحال گیڑا لاؤ، رننگ کرو، بسم اللہ پڑھو تے 5-10 منٹ چ انشاءاللہ چلے گا۔ تے فیر تسی لیاؤ تے کم تہانوں سیٹلمنٹ کر داں گا۔ اونی دیر توں بعد جناب اک فون آ گیا، پارسل اک ریسیو کرنا ایتھوں نا شہابہ چوک چوں۔ اک آن لائن میں اک چیز بوائی کیتی دی سی، خریدی دی سی۔ تے اوہ پارسل والے بھائی the phone آ گیا، یار توں کتھے آ، جلدی آ، پارسل ریسیو کر لے۔ تے اوہنے جانا سی ویسے سمبڑیال، تے میں اوہنوں کہیا یار میں سیالکوٹ آں، تے توں مینوں انج کر، توں مینوں سیالکوٹ ای پارسل میرا دے دے۔ تے اوہ ایس ٹائم شہابہ چوک اے، پہلے اوہدے کول پارسل ریسیو کرنے آں، فیر انشاءاللہ جناب کارخانے جانے آں۔ تے جمعے دا وی ٹائم ہو گیا، تے جمعے توں بعد فیر انشاءاللہ گیڑا شیڑا لانے آں، ختم پاک پڑھنے آں جناب۔ لو جناب، پارسل جناب ریسیو کر لیا۔ پارسل جناب آیا اے پشاور توں، پشاور ٹو سمبڑیال۔ 15 تریک نوں بک کروایا تے اج جناب پجا جے۔ ایہہ میں نے اک لائٹ بک کروائی سی، لائٹ ای میرے خیال چ آئی اے۔ چلو انشاءاللہ ہن ایہناں نوں کھول چیک کرنے آں۔ پارسل جناب ہن کھول کے ویکھنے آں تے پارسل دے وچ جناب کی آیا۔ ماشاءاللہ جی، لائٹ جناب اک کیتی سی، خریدی سی تے لگدا ایہہ وچ سیل پان والا اے۔ ڈیٹا کیبل وی ہے جناب ایہدے سی ٹائپ والی، اور ایہہ جناب ایہدا سیل اے، نال چارج وی ہوئے گا۔ لائٹ جناب بڑی ہیوی اے، بھاری اے۔ ایہدا پتہ نئیں کی سین اے، ہن فنکشن آہستہ آہستہ پتہ لگن گے۔ سیل جناب ایہدا پا دتا، ٹیسٹ کرنے آں جناب۔ کیا بات اے جناب، ایہدے نھیرے پتہ لگے گا تے کنی کو روشنی اے۔ ایہہ دیکھو جی روم لائٹ اے، ایہہ دور آلی لائٹ اے۔ ایہنوں تسی ایسے وی کر سکدے او، سائز the وڈا چھوٹا کر سکدے او۔ تے ایہنوں جے تسی گانہہ نوں کرو گے، سائز ایہدا چھوٹا ہو جائے گا، سائز ایہدا وڈا ہو جائے گا۔ ٹھیک اے۔ لو جناب، انتظار دیاں گھڑیاں ہوئیاں ختم۔ سرپرائز جناب ایہہ اے کہ سیالکوٹ اک فیکٹری ہور ماشاءاللہ لئی اے، اوہدا اج افتتاح اے۔ پہلے نمبر تے جناب ایہہ آ گئی اے پٹا، ایہہ جمال لودھی دا، کٹاں نال جاں ٹاپیاں نال جے پائی دا۔ ایتھوں جناب فیر اگے جا رہیا کٹر وچ۔ کٹر دیاں چھریاں وغیرہ لا دتیاں نیں بہترین کر کے۔ تسی ایہدی دھار چیک کرو۔ اس توں بعد جناب کٹر چوں مال آندا اے ایس فارم چ۔ ایتھوں نکل کے جناب ایہہ بورڈ آ گئی اے پانی والی، ایہدے وچ مال آ رہیا۔ اس توں بعد اگے اک ہور بورڈ جناب لائی اے پانی والی، دو بورڈاں لا دتیاں۔ جے سنگل ورم والا سیٹ اپ ہوندے نیں، اوہدی مال دی شائننگ وی ٹھیک ہوندی اے، لیکن ڈبل ورم والا سیٹ اپ دی شائننگ اور اوہدی جیہڑی اے نا کٹنگ اور اوہدی وائٹنس، اوہ بہت زیادہ ہوندی اے۔ ساڈے کول سیٹ اپ اے جناب ڈبل ورم والا۔ دوجی سائیڈ تے جناب تہانوں اوہدا جیہڑا نا ورم دا وی ڈیمو دینے آں اور اس بعد ڈرائر دا وی ڈیمو دینے آں۔ ایہہ جناب تھلے سارا ایریا، ایتھے مال ڈگدا سارا سکن واسطے۔ ایہہ ورم چ جناب مال نکل کے آندا اگوں ایہہ سنگل بورڈ چ، ٹھیک اے۔ سنگل بورڈ چ اگے جناب مال آ جاندا اے۔ لو، سنگل بورڈ جناب مال اگے آ گئی اے ڈرائر، پھانڈے والی ڈرائر۔ ایتھوں جناب پھانڈا وجدا مال دا، مال اودھر سارا خشک ہون واسطے ایس ایریے چ ڈگ پیندا۔ ایہہ جناب سیٹ اپ اے ماشاءاللہ زبردست۔ ایہہ بوائے کیتا، ایہہ خریدیا۔ کجھ بوتل جناب ایدھر لوا دتی اے، کجھ ایسا تے لوا دتی اے بوتل۔ ایہہ اسی پہلے سجنے اک ساڈے بہت ای پیارے دوست نیں حمید اللہ بھائی پٹھان، اوہناں دے کول۔ تے اودھر سارا ہجے صفائی وغیرہ کرن والی اے ساری اوس سائیڈ تے۔ ایہہ بوتل ایدھر لوا دتی اے، کجھ بوتل ایہہ سائیڈ تے لوا دتی اے، کجھ ایہہ کٹاں چھنڈ چھنڈ لائی دیاں نیں۔ انشاءاللہ ہن افتتاح وی ہوندا اے، چلانے آں سیٹ اپ سارا، تہانوں چلدیاں وی وکھانے آں انشاءاللہ۔ چٹائیاں جناب پا دتیاں نیں ماشاءاللہ۔ ہن ہولی ہولی مہمان آنا شروع ہو گئے نیں۔ حامد بھائی ہوری آ گئے نیں، دیگ شیگ وی آ گئی اے۔ ختم شریف ماشاءاللہ ہو گیا جناب، لنگر تقسیم عوام کر رہی اے، کھا رہی اے اور مٹھائی وی تقسیم ہو رہی اے ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ چلو ہتھ دھو کے کھانے آں۔ یار، اوہنوں کھلا، اوہنے کھانے، مامے نے کھانے۔ جی نوں مک گئے، اوہ پھیر لینے۔ سفیان نے لینے نیں۔ سفیان نوں پا دے۔ سفیان لے۔ صلاح الدین، ٹریا۔ چیک تے کراؤ ہن سانوں وی ذرا ماڑی جیہی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ڈبے لے آئیے۔ ماشاءاللہ جی، مٹھائی بڑی زبردست ہے جی۔ کمال ہے، کمال۔ ہور دے تھوڑی جیہی یار۔ ساری۔ سارا ہن۔ اوہ ساری۔ ہور چاول۔ تو جی تسی دیکھیا جے کہ سارا کجھ میرے پراسس افتتاح فیکٹری کر دتا گیا تے انشاءاللہ العزیز ہن جیہڑا پراسس جیہڑا نا دن بہ دن چلدا جانا تے انشاءاللہ جی بوتل شوتل جناب ماشاءاللہ بہت جمع ہو گئی ہے۔ گڈی وی اپنی جناب اک آ گئی ہے ایدھر۔ ایہدے نال جناب اج دا ولاگ کرنے آں ایتھے ختم۔ اپنے میزبان بندہ ناچیز اشفاق احمد دو اجازت۔ اپنا بہت سارا خیال رکھنا، دعاواں یاد رکھنا۔ فی امان اللہ۔ اوکے، اللہ حافظ۔